حسین بادشاہ دی پاک اماں نوں پر صدیویں بوں وسدے ہیں مدینے دے سید جدو اجڑے نی بھرا تے کفن کوئی نہ بہن تے چادر کوئی نہ میں بی بی آدی ویر حسین تو ایک کربلا کس بنجنا ہے میں بازار برکا منگ دیا کسنا ہے بی بی آدی ویر تو خنجر تو بعد نیزے تے کسنا ہے میں محمل کڑیاں با کے کسنا ہے آدبیاں اجڑے آئے کئی مسافر اجڑے کئی مسافر بازار رول گئے نہ ہوئے آج شام نہ رول نہا علی بادشاہ دیاں نفیس مزاج دیاں آدبیاں اجڑے کئی مسافر شام شام بھینی گسویر بھولے گسویر بھول گئے وہ گسویر جڑی آدی ویر قاتل دی منت نہ کرے میں اوصل براس ہوں جدا تیڑ ماتم دا ٹیم شرم نہ کر شرم نہ کر میں لاکھ واری پڑھوں جڑی آدی ویر قاتل دی منت نہ کرے میں لاکھ واری آکھا میں نوکر قاتل دی منت نہ کرے میں اوصل براس ہوں جدا خمیوں نوں لوٹی بڑی میں لاکھ واری پڑھا میں نوکر میں لاکھ واری آکھا میں لاکھ واری آکھا ہاتھ جوڑ کے ستر قدم تو بہن وے دی کھڑیا دی آئی ویر قاتل دی منت نہ کرے میں اوصل براس ہوں جدا تیڑے ماتم دا ٹیم آدی ویر قاتل دی منت نہ کرے میں اوصل براس ہوں جدا سکینت دور لٹے میں صدقے نوکراں آزادار فطرت پڑھن دا آدیاں اج دا مصائب جڑیاں سیدزادیاں میریاں ماواں بہنیاں آئیاں ہو میں جملہ انہاں نوں پیا دینا آزادار میں آدا پیا دھی امیر دیوں وے وسطیاں دیوں وے اجڑیاں دیوں وے ملک دے شادیوں وے غریب الوطن دیوں بابا دو موقع دھیاں وندیاں نی یا عید ہوئے عید تے عید منگ دیاں میں لاکھ واری پڑھا عید ہوئے عید منگ دیاں مار جاون تکفن او آزادار پیک کے جتنے غریب ہو اس بہو مار ہوندا ہے دھیاں نو پیک کے آزادار میں پیدا دی امیر دیوں وے وسطیاں دیوں وے اجڑیاں دیوں وے ملک دے چا میں لاکھ واری بولوں میں لاکھ واری بولوں
وفادار کچھ بندے ویکھن دیو وے پریشان ویندن پترو وے خوشیاں منیندن آدن میڈ ویڈے دی رونق آگیا ہے میڈ وراثت دا وارث آگیا ہے ازادار دیو وی پریشان ہویا کار جتھے علی دے پتر کم نہیں آئے اوتھے علی دی دھی بھر جائی نور لا کے بازار آ گئی آدیے میں باغی دی نہیں میں وڈے نماز دی بہن آدیے پڑھ قرآن میں ویر واد نہیں او میں مدینے والی زینا آدیے پڑھ قرآن ازادار جدا مجلس جاویں اے ضرور سوچ کے آیا کار جو آج بہتر جنازہ ہے جنا دفن کرنا آئی او شام ٹور گئیان او بہتر جنازہ تیڑے واسطے چھوڑ کے آدھی آئی میں تا مجبور جدا ویلا ملی کدا میڑے اکبر نو روئے قدمے دے اسوار نو روئے او قدمے دے گٹھے ہوئے